مولانا شفیعنا صلی علی نبیاں دے سلطان مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا نبیاں دے سلطان مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا جس نے بھی قرآن خدا دا پڑھیا ہے جس نے بھی قرآن خدا دا پڑھیا ہے مل آئے پرچار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا وضوحا دی صورت سانو دس دیے وضوحا دی صورت سانو دس دیے سہنائے رخسار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا انگاراں تے حبشی نے اعلان کیتا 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 نہیں جھکدا عبدار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا فلکاں تے چن ٹوٹے ہو کے کہندا اے فلکاں تے چن ٹوٹے ہو کے کہندا اے میں آتا بیدار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا مومن دا شہزاد عقیدہ ہوندا اے مومن دا شہزاد عقیدہ ہوندا اے سہنائے ہر یار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے دا نبیاں دے سلطان مدینے والے دا میں نوکر سرکار مدینے والے